ملاقات کرے عرصہ گزرتا رہ گئے عرصہ گزرتا رہ گئے بندے دے اوپر موت آن لگی سلیمان فارسی بندے دے قریب بیٹھا ہے سوال کرے دے اے کوئی ہو جیا جڑا تیرے کسیا دائم رکھتا ہوگے ہاں میرے کسیا دا فلاں بندہ ہے بندے کے لگے ونجو حتا کے تریچے بندے کے ہے تریچے عالم کے ہے حضرت سلیمان فارسی آ کے ایندے کے چند باتاں سکھ دے ایندے کے حکمت سکھ دے ایندے کے علم سکھ دے ایندے کے پوچھن لگے اے کوئی ہو جیا اے کوئی ہو جیا سی جڑی تیرے کسیا دا علم رکھا دنیا نہیں بنی آسمان نہیں بنیا کائنات نہیں بنی اللہ پاک نے پہلے اپنے نبی دا ذکر بلند تو بعد کیتا ہے وہ غیر مسلم بھی نبی پاک دا ذکر پیا کرے نے عیسائی بھی نبی پاک دا ذکر پیا کرے نے یہودی بھی نبی پاک دا ذکر پیا کرے نے اچھا اچھا دساؤ کیڑا بندا ہے جیڑا یثرب دی زمین دے اندر پیدا دیوڑے عرب دے اندر پیدا دیوڑے ہاں میں تے کوئی بھی نشانی دساونا چاہاں اگر آ بھی ونجے زیارت نہیں کر کے جلدی دینار نبی پاک دل تے ایمان گنا وی نبی پاک دی بات کو منن واسطے تیار دی وی اللہ سلیمان فارسی آ دے اچھا ٹھیک ہے سر میں کو تار دسا اللہ دا پاک پیغمبر مکے دے اندر پیدا تھیوڑے یثرب دی زمین تے عرب دے اندر اللہ پاک نے نبی پاک کو بھیجنے مکے دے نبی پاک دے نال وفا نہیں کرنی اللہ دے نبی کو تکلیفاں دے میرا سن نبی پاک کو پتھر مرے میرا سن حتا کہ اللہ دے پیغمبر موں انہاں نے مکے کے کڈ کے نبی پاک کو ہجرت دے اوتے مجبور کر دے ونے پھر دیکھو میری طرف توجہ کرو وقت گزرتا رہ گئے وقت گزرتا رہ گئے اے تار پیا کرے اے میرے نبی دا ذکر پیا کرے دے بارفانا ذکر کوئی چیز دا نا ذکر دشمن بھی نبی پاک دا ذکر پیا کرے دے ٹھکانا بھی نبی پاک دا ذکر پیا کرے دے پہلی بات ہے مکہ چھوڑ کے مدینے دے اندر اسی دوجی بات ہے اللہ دے نبی نے صدقہ نہیں کھاونا صدقے دے قریب نہیں ہونا تریجی بات ہے جڑا بندہ نبی پاک کو تحفہ دے سی اللہ دے نبی نے تحفہ قبول کرنا ہے اپنے دوستے تیارے کو کھوئے سی نبی پاک دا ذکر پیا کرنے نے حتا کہ ذرا سلیمان نے جلدی دے نال سفر شروع کر دیتے ایک قبیلے دے دے ہاتھ چڑھے انہاں نے جلدی دے نال سلیمان کو اپنا غلام بنایا اے وکدا وکاندا ایکو پتہ لگے نبی پاک مدینے دے اندر آ گئے اللہ دے پیغمبر ہجرت کر کے آ گئے نبی پاک دے کریم تے اللہ دے پاک پیغمبر کے سوال پیا کرے دے اے سوال بیان جڑے صحیح مذہب دے عالم نے حضرت سلیمان فارسی دے سامنے نبی پاک دا ذکر کیتا حضرت سلیمان ایک دیوار کھجور چا کے آئے آ کے دے اللہ دے نبی اے میں صدقہ دیونا چاہا لہذا تساں نوش فرماؤ تساں صدقہ کھاؤ آپ نے فرمایا میرا یار سلیمان میں اللہ دے نبی صدقے دے قریب نہیں ہوندا صدقہ اللہ پاک نے محمد اور آل محمد دے اوتے حرام کر دے حضرت سلیمان دا دل اے بات بھی سچی تھی کہ دوجی دیوار حضرت سلیمان نبی پاک واسطے تحفہ چا کے ہے نبی پاک واسطے گفٹ چا کے ہے آپ واسطے ہدیہ چا کے ہے آپ نے تحفہ پسند کیتے آپ نے ہدیہ پسند کیتے وارفانا اللہ نے نبی پاک دا ذکر بنا رکھی تے پوری کائنات دے اندر نبی پاک دا ذکر کیتا گئے ذکر ہا نبی پاک دا سلیمان نے
نبی پاک دا